الرحمن الرحیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ قرآن پاک دی اس آیت دے اندر رب العالمین نے ایک بہت بڑی بات دی طرف اشارہ فرمایا کہ اے لوگو صرف اور صرف خالصتاً اللہ دی عبادت کرو، اس دے نال شریک نہ ٹھہراؤ۔ شرک واقعتاً ہی بہت بڑا گناہ ہے۔ ایک بات عقیدے دی یاد رکھ لو، توجہ نہ سمجھے آگے۔ اہل حدیث اہل سنت دا عقیدہ ہے کہ جڑا بندہ کبیرہ گناہ دا مرتکب، صغیرہ دی تے بحث الگ ہے، کبیرہ گناہ بڑے گناہ، انہاں گناہاں دے بارے ساڈا عقیدہ ہے کہ اگر بندہ جہنم چ چلا بھی گیا تے ہمیشہ نہیں رہے گا۔ زنا کبیرہ گناہ ہے، اگر جہنم چ چلا گیا سزا بھگت کے واپس آئے گا جنت، ہووے بندہ مومن مسلمان۔ چوری ڈکیٹی قتل جتنے بھی گناہ، سارے دے سارے گناہاں دے بارے یہ عقیدہ، رب چاہے تو پہلے ہی معاف کر دے، ہاں جو سزا ملے گی جہنم سے جان گے، ہمیشہ نہیں جان گے۔ قرآن پاک کئی جگہ حدیث اندر بھی ہے کہ جنہیں کسی نے حق قتل کیتا جہنم جو ہمیشہ رہے گا، وہ یہ معنی نہیں کہ ساری زندگی ہی آخرت یہ جہنم جی رہے، بلکہ ایک تاکید، ایک ڈرایا، ایک وعید دیتی گئی ہے کہ اس گناہ تو بچ جاؤ۔ لیکن شرک ایسا گناہ ہے مرن تو بعد اللہ نے نہ یہ معاف کرنا تے نہ مشرک نو جہنم چوئی کڈنا۔ باقی گناہ رب چاہے قیامت والے دن معاف کر دے، رب دی مرضی۔ ہاں شرک دنیا تے معاف ہو سکتا، بندہ توبہ کرے شرک چھوڑے، اور یہ بہت سنگین جرم۔ حضرت معاذ بن جبل نو نبی علیہ السلام نے فرمایا، یا معاذ لا تشرک باللہ شیئا ان قتلتا او حرکتا، معاذ اللہ دی ذات نہ شرک نہ کری، پاویں تینوں زندہ جلا دیتا جاوے، پاویں تینوں قتل کر دیتا جائے، یہ کام نہ کر بوی اللہ دی ذات نہ شرک۔ خیر موضوع انشاءاللہ آگے سیرت ابراہیم آ رہی، وہ دے اندر عرض کرا میں پہلو اللہ نے عقیدے درست فرمائے، پھر عقیدے درست کرن تو بعد یہ نہیں عقیدے درست ہو گئے نے، اہل سنت اہل حدیث مومن مسلمان بن گیا تو حقوق العباد اندر کمزور ہوئے۔ اللہ رب العالمین نے اگلی بات یہ فرمائی ہے، وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، اپنے والدین حسن سلوک کرنا۔ کئی ایسے ساتھی، پرسوں چوتھ ایک ساتھی کہہ رہا تھوڑے کول جمعہ پڑھدا نماز پڑھدا دوست والدین دا کو تھوڑا جا معاملہ درست نہیں سمجھاؤ، یعنی کہ نمازاں بھی ہے، دیندار بھی ہے، صف اول دا نمازی بھی ہے، لیکن باپ دے نال ماں دے نال تعلقات ایسے نہیں جیسے مومن دے ہونے چاہیے۔ اور وابی ذل قربا، اپنے رشتہ دار قریبی رشتہ دار انہاں دے نال حسن سلوک کرے۔ قریبی رشتہ داراں دی تعداد ترتیب حدیث پاک کے اندر نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ترتیب لگائی ہے، فرمایا پہلے نمبر تے حقوق العباد جو تواڈے باپ والدین، دوسرے نمبر تے حقوق العباد دے وچوں تواڈی بہن، والدین تو بعد حقوق العباد دے وچوں زیادہ حسن سلوک دا اگر کوئی حقدار تو وہ انسان دی بہن،
دلیل سن دارقطنی دی دوسری جلد اندر نبی رحمت جناب محمد رسول اللہ. لیکن یہ گل یار وا جرا بکھر کے بہندے جے نا یہ جمعے دے آداب دے خلاف جے. جدو آؤ قریب ہو کے خطیب دے قریب جنہ بیٹھو اُنی اللہ دی رحمت دے قریب ہوندا. تے جے ثواب دی نیت نہ ہوندے تے پھر قریب ہو کے بیٹھیا کرو. تے جے خطیب دا چسکا لینا تو پھر وہ اپنی مرضی پاویں سینج بیٹھے رہا کرو. لیکن میری خواہش ہے ثواب دی نیت نہ میرے قریب آیا کرو. ایتھے آؤ اٹھ کے اللہ تہاڈے تے راضی ہو جائے. اٹھو اٹھو شاباش. نبی رحمت جناب محمد جناب محمد. انقلاب لگتا ختم ہو گیا جی ایک ہی جمعہ گزریا. نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینے تو باہر نکل دینے. مدینے دی منڈی اندر ایک قافلہ آیا. انہاں دے کول اونٹ فروخت پہ کر دینے. انہاں اونٹ ویچن والیاں دے اندر نبی پاک دا صحابی حضرت طارق بن عبداللہ المحاربی رضی اللہ تعالی عنہ بھی موجود ہے. لیکن اجے انہاں کلمہ نہیں پڑھیا, اجے انہاں نے اسلام قبول نہیں کیتا. نبی پاک علیہ السلام انج مدینے تو باہر نکل دے پئے نے. مدینے تو باہر نکل دیا منڈی اندر چلے جاندے نے. آقا علیہ السلام جدو منڈی اندر گئے نے, منڈی دے سارے تاجر تے وپاری میرے نبی دے حسن وال ویندے جا رہے نے. آقا دے حسن دا دیدار کیتی جا رہے نے. میرے نبی دا جدو دیدار کیتا انہاں نوں دے اپنے جانور بھی بھول جاندے نے. آقا علیہ السلام گئے نے کہ سرخ رنگ دا اونٹ نظر آیا. نبی پاک نے اونٹ دی نکیل پکڑی ہے. آپ فرماندے نے کیڑا دا مالک ہے؟ حضرت طارق بن عبداللہ محاربی فرماندے نے سونیا میں دا مالک ہاں, اسی بھائی والا اونٹ ویچن واسطے آئے ہاں. آپ فرماندے نے سونٹ دے کنے پیسے لینے نے؟ آندے نے اینے پیسے یا اینیاں کھجوراں دے دتیاں جان. نبی پاک نے دوسری گل ہی کوئی نہیں کی. اونٹ دی نکیل پکڑی تے مدینے دی طرف ٹر پئے نے. صحابہ آندے نے جدوں نبی پاک ساڈے وال آئے اسی نبی دے چہرے دا دیدار کری جانے ہاں. اج نبی پاک ہن ساڈے کولوں اونٹ لے کے واپس ٹرے نے تے پچھوں سی نبی دی چال ویکھی جانے ہاں. اسی سرخ رنگ دا اونٹ اینے دی پاکستان دے اندر لینڈ کروزر وی نہیں آندی. کلجا لکھاں دی تعداد دی لکھاں روپے قیمت لگدی, اتنا مہنگا اونٹ ہے. حضرت طارق فرماندے نے اونٹ لے کے چلا گیا ہے. میرے نال دا بھائی والا آیا آندا طارق کیا اونٹ بیچ کے پیسے بھی لے کہ نہیں لے؟ کہنے لگے پیسے تے نہیں لے. فرمایا کوئی زمان کسے نے دیتی ہے؟ کہنے لگے ضمانت بھی کسے نہیں دیتی. کہنے لگے دا نام جاندا؟ کہنے لگا نام بھی نہیں جاندا. کہنے لگا خاندان جاندا؟ خاندان بھی نہیں جاندا. کہندا پھر اس کو پیسے لین تو بغیر اونٹ کیوں دے دیتا ہے؟ حضرت طارق فرماندے نے اتنا سونا انسان سی میں وہ دے حسن اندر مگن ہو گیا, میرے کو پیسے منگنا یاد ہی نہیں رہے. کہنے لگا لے لا دال والے ہی ہن او دے گل ویکھنا تینوں پیسے کیویں دے گا؟ او دے حسن نوں یاد کریا کری نا. انہاں دے قافلے دی ایک مائی ہے آندی ہے وے پترو لڑ دے کیوں پئے جے, پترو جھگڑ دے کیوں پئے جے؟ آندے نے نہیں اماں اتنا مہنگا اٹھے انہیں اس نالائق نے ہمیں دے چھوڑیا ہے. ماں دی پترو لڑو نہ, او پیسے نہ دوے تے پیسے میرے کو لے لیا جے. آندے نے نہیں اماں تو دا نام جان دی ہے, پترو نام ہی نہیں جان دی. اماں دا خاندان جان دی ہے, خاندان بھی نہیں جان دی. اما پھر گواہیاں او دیاں دئی دیاں ہیں, ضمانتاں او دیاں دئی دیاں ہیں جہدے نال واقفیت ہوے تعلق ہوے. تو جان دی بھی نہیں کیویں او دے نال گواہیاں ضمانتاں دے رہی ہیں. ماں دی ان وجہہ لیس بوجہ کذاب. فرماندی ہے مینوں اللہ دی قسم جنہ سونا اس نوجوان دا چہرہ ہے اتنا سونا کسے جھوٹے انسان دا نہیں ہو سکدا. او پیسے نہ دوے پیسے میرے کو لے لیا جے. میرے نبی مدینے اندر آئے, صحابہ نو تیار کیتا, فرمایا جاؤ منڈی دے اندر فلاں جگہ تے قافلہ جے, کھجوراں لے جو انہاں نو کھجوراں دے دیا جے. لیکن آ ایک ٹوکرا کھجوراں دا لے جاؤ, پہلے نمبر تے انہاں سارے قافلے والے نو فری کھجوراں کھلایا جے, پھر انہاں دے اونٹ دیاں تول کے دیا جے. صحابہ نے آندے قافلے والے ایک نوجوان تواڈے کول اونٹ لے کے گیا, جی ساڈے کو لے
لے کے گیا فرمایا بیٹھ جاؤ کھجوراں کھاؤ نا تارک فرماندے نے جدوں کھجوراں پہ کھاندے ہاں میرے نال دا کہندا اے تارک ہن کھائی تے جانا وا انہاں جڑیاں سانو کھجوراں دینیاں او دے وچوں کٹ لینیاں فرمان لگے چلو کٹ لین لے کے بھوک تے لگی کھاؤ تے صحیح نا کھان تو بعد جدوں کھجوراں تولیاں نے بالکل جنیاں کھجوراں بندیاں اونیاں نہ تول کے دے دتیاں نے حضرت طارق بن عبداللہ فرماندے نے اسی انہاں دی سیرت صورت تو بڑے متاثر ہوئے ہاں اسی اونٹ بیچ کے واپس جان لگے ہاں میں اپنے قافلے والے نو کیا قافلے والیو یار سنیا ہے ایک مکے تو مدینے اندر نبی آیا ہے جاندیاں اس نبی دا دیدار کر جائیے نا طارق فرماندے نے قافلے والے آندے نے او طارق ویچن تے اونٹ آیا ہے ایتھے مذہب بدلن واسطے نہیں آیا چل آپ اپنے پنڈ دا لا کے بستی اندر شہر اندر چل دیا فرمایا تسی جانا تے چلے جاؤ میں او دا دیدار کر کے جانا حضرت طارق فرماندے نے میری ضد دی وجہ تو میرے قافلے والے بھی آئے نے آن کے مدینے اندر مسجد دے گیٹ تے اسی ایک ماڑے جے صحابی نو پوچھیا اے یارو نبی کیڑا اے جڑا مکے تو مدینے ہجرت کر کے آیا تے نبوت دا دعویٰ پہ کر رہا اے صحابی آندا او جڑا مسند تے بیٹھا انسان ہے وہی نبی ہے حضرت عبداللہ بن طارق حضرت طارق بن عبداللہ المحاربی فرماندے نے میں مسجد دے گیٹ تے گیا ہاں میری نظر پئی او مسند تے جڑا بندہ بیٹھا اے تے اوہی ہے جڑا ساڈے کول اونٹ لے کے آیا فرماندے نے میں گیٹ تے کھڑیاں پڑھ لیا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ فرماندے نے میں کلمہ اس واسطے پڑھیا جڑا تجارت دے معاملے اندر جھوٹ نہیں بولدا جڑا لین دین دے معاملے اندر دغا نہیں کردا او دین تے شریعت دے معاملے اندر بھی دغا نہیں کر سکدا اس واسطے نے نہ نبی کولو قرآن سنیا نہ نبی کولو فرمان سنیا میرے نبی دی تجارت ویکھ کے مسلمان ہو گیا انڈونیشیا دے اندر نہ اوتھے عالم دین گئے نے نہ اوتھے مبلغ گئے نے نہ اوتھے وائزین گئے نے نہ اوتھے عالم دین گئے نے اوتھے تاجر لوگ گئے نے اج مسلماناں دا سب نالوں بڑا ملک انڈونیشیا اوتھے لوگ مسلمان ہوئے نے تاجراں دی تجارت ویکھ کے مسلمان ہوئے نے مسلماناں دا کردار ویکھ کے مسلمان ہوئے نے پتہ چلیا انہاں کلمہ پڑھیا نبی دا کردار ویکھ کے پڑھیا میرے نبی کو لائے نے آقا علیہ السلام خطبہ ارشاد فرما رہے نے آپ فرماندے نے طارق سن لے تصدقوا فإن الصدقة خیر لکم الید العلیٰ خیر من الید السفلی امک و اباک و اختک و اخاک و ادناک و ادناک آپ فرماندے نے طارق اپنے علاقے بستی اندر جا کے ایک کم کری صدقہ کرنا ہی اپنے رشتہ داراں تے صدقہ کری تینو دوہرا ثواب ملے گا ایک صدقے دا ثواب ملے گا ایک صلہ رحمی دا ثواب ملے گا اللہ دے رسول جی ترتیب بیان کر دونا آپ فرماندے نے پہلے نمبر تے امکا تیری ماں پہلے نمبر تے ماں تے خرچ کری و اباکا دوسرے نمبر تے تیرا باپ و اختاکا تیسرے نمبر تے تیری بہن ہے و اخاکا چوتھے نمبر تے تیرا ویر ہے فرمایا اپنے ویر تے خرچ کری فرمایا دوہرا ثواب ملے گا ایک صدقے دا ثواب ایک صلہ رحمی دا ثواب ملے گا پتہ چلیا میرے نبی نے حقوق العباد جو ترتیب لگا دیتی ہے پہلے ماں تے خرچ کرو پھر باپ تے خرچ کرو پھر اپنی سکی ارزائی بہن تے خرچ کرو آئیے رب دا قرآن کہہ رہا فرمایا وَعَبُدُ اللَّهَ وَلَا تشرکوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ترتیب مل گئی پہلے ماں باپ پھر بہن تے خرچ کرو فائدہ کی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آئے یا رسول اللہ سانو اللہ نے مال دیتا مال کنہ تے خرچ کریے تے کہو جا مال خرچ کریے سوال ہویا تے رب العالمین نے جواب قرآن پاک اندر دے دیتا اللہ فرماندے نے یسالونک ماذا ينفقون سونیا انہاں نے آن کے تیرے کو سوال کیتا کیڑی چیز
کنہ تے خرچ کیتی جائے؟ فرمایا کل ما انفقتم من خیر فللوالدین والاقربین، فرمایا بہتر ہے اپنے والدین تے خرچ کرو، اپنے قریبی رشتہ داراں تے خرچ کرو۔ قریبی رشتہ داراں دی ترتیب آ گئی ہے، پہلے نمبر تے والدین، پھر دوسرے نمبر تے بہنا۔ حضرات بہناں تے خرچ کریے، ملدا کی ہے؟ میں حدیث پاک سناواں، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث مسند احمدی ہے۔ آقا فرماندے نے من علی ثلاث خواتین او ثلاث بناتین او ابنتان او اختان کان معی فی الجنت ہاکذا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے جڑا بندہ تیناں بہناں دی پرورش کردا، تیناں بہناں دی کفالت کردا، تیناں بہناں نو کھانا کھلاندا، تیناں بہناں دی جناب کفالت کرن والا، یا تین بیٹیاں دی کفالت کرنے والا، یا دو بہنوں دی کفالت کرنے والا، یا دو بیٹیاں دی کفالت کرنے والا، فرمایا نے دنیا تے اپنی بہناں بیٹیاں دی کفالت کیتی ہے، قیامت دا دن ہوئے گا، حوض کوثر تے ہوواں گا یہ بندہ میرے نال ہوئے گا، پل صراط تے ہوواں گا یہ بندہ میرے نال ہوئے گا، رب دے دربار اندر ہوواں گے میرے نال ہوئے گا، جنت داخل ہوواں گے میرے نال ہوئے گا، جتھے میں محمد دا محل ہوئے گا ایتھے اس انسان دا محل ہوئے گا جڑا بہناں دی پرورش کرن والا، جڑا بہناں نو پالن والا، جڑا بیٹیاں دی پرورش کرن والا۔ لوگ اللہ دی قسم میرا وس چلے تے میں ہر جمعہ ہی بیٹی دی عظمت تے پڑھاواں، میرا وس چلے میں ہر جمعہ ہی بہناں دی عظمت تے پڑھاواں۔ پچھلا جمعہ میں بیٹی دی عظمت تے پڑھا کے آیا، ممبر تے کھڑا ہاں، بعد اندر ساتھی آن کے ملے کہن لگے اج ساڈے دل دی دنیا ہی بدل گئی ہے، سانو پتہ ہی نہیں سی بیٹی دا اتنا مقام ہے، سانو پتہ ہی نہیں بہناں دا اتنا مقام ہے۔ اور لوگ تیرے ملک پاکستان دی حالت کیفیت کی دساں، اللہ دی قسم اکھاں چوں آنسو آ جاندے نے۔ جے تینوں منظر وکھاواں میرے موبائل اندر ویڈیو موجود ہے، قصور شہر دے اندر 4 مہینے سکا باپ اپنی بیٹی نہ بدکاری کردا رہیا، ویڈیو میرے موبائل چ موجود ہے۔ 4 مہینے تک سکا باپ اپنی بیٹی نہ بدکاری، کلا باپ ہی نہیں اپنے بھرا نو اپنے دوست نو لے کے تینوں ظالم 4 مہینے بدکاری۔ تے بچی دی عمر کنی 16 تو 17 سال، طلاق یافتہ، شادی ہوئی ہے بچی نو طلاق آئی، یہ باپ یہ درندہ بن گیا۔ اللہ دی قسم میں کہنا ہر جمعہ اگر بیٹیاں دی عظمت ہوئے، بہناں دی عظمت ہوئے، پھر بھی حق ادا نہیں ہو سکتا۔ نبی پاک نے کی فرمایا من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامت انا وہو زم اصابعہ۔ 2 بیٹیاں نو پالن والا بندہ، آپ فرماندے نے 2 بیٹیاں دی پرورش کرن والا انسان، کو کام کر ایکو کام کر آواز کھول سکتا، سمجھ آوے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا 2 بیٹیاں نو پالن والا بندہ، فرمایا جنت میرے نال ہوئے گا۔ اور لوگوں حدیث پاک تے غور کرے آجے، اج باپ فوت ہو جائے، یتیم بہنا انہاں تے خرچ کیتا کر، انہاں نو کھلایا کر، انہاں نو پہنایا کرنا۔ اج سمجھ نہیں آئی، ایک اور حدیث تے غور کرے آجے، اللہ دے پاک پیغمبر جناب محمد آقا علیہ السلام نے فرمایا ما من امتی یکون لہو 3 بنات او 3 اخوات فیحسن صحبتہن الا کن لہو سترا من النار۔ آقا فرماندے نے جس بندے نے 3 بہنوں دی پرورش کیتی، 3 بہنوں نو پالدا رہیا، باصیت انسان گناہ ہوئے نے، باصیت انسان کمیاں کوتاہیاں ہوئیاں نے، آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اگر یہ گناہاں دی وجہ تو اللہ فرمان گے جاؤ انہوں جہنم اندر لے جاؤ۔ نبی پاک فرماندے نے یہ 3 بہناں جان گیاں، یہ 2 بہناں جان گیاں، اس بندے تے جہنم دے درمیان رکاوٹ بن جان گیاں۔ سترم من الناری، سترم من الناری، فرمایا بہناں رکاوٹ بن کے انہوں جہنم تو بچا کے تے جنتیاں وارث بنا دین گیاں۔ 2 حدیثاں تو پتہ چلیا جڑا بہناں دی
کفالت کردا نبی دا جنت ساتھ ملدا جڑا بہناں دی کفالت کردا اللہ جہنم تو بچا دیندا اور لوگ بہناں دے نال پیار کیتا کر اگر خوشیاں مل جان اللہ دی قسم بہناں دے گھر جایا کرنا اگر جناب عزت چاہنا اگر شانہ چاہنا ہے اج ویکھ نہ کنے ایسے لوگ ہیں جڑے اپنی بہناں نال ناراض ہے بہناں دے گھر تک نہیں جاندے اور سونیاں جی عزتاں چاہنا ہے میں تینوں ایک عزت سناواں اللہ دی قسم ایہو جی عزت کسے انسان نو نہیں ملی کسے نبی نو نہیں ملی اے عزت میرے نبی نو معراج والی ملی ہے ایہو جا معجزہ ایہو جی شان اللہ نے کسے نبی نو نہیں دیتی اے معراج دی شان اللہ نے میرے نبی نو عطا کیتی ہے نبی پاک نو مکیوں لیا بیت المقدس اندر لے گئے پھر پہلے دوسرے تیسرے چھٹے آسمان تک ستویں آسمان تک پھر اتھوں سدرۃ المنتہا تک گئے نے جنت دی سیر کرائی گئی ہے اتنی شان ملی ہے تے کیوں ملی ہے جاؤ تاریخ دیاں کتاباں چک لو جاؤ سیرت دیاں کتاباں پڑھ لو جدو میرے نبی نو معراج ہوئی ہے جس وقت جبریل میرے نبی نو معراج واسطے لے کے آئے نے میرے نبی اپنے گھر اندر موجود کوئی نہیں سی میرے نبی مسجد اندر کوئی نہیں سی میرے نبی اس ویلے سن تے اپنی چاچے دی بہن اپنی چاچا زاد بہن حضرت علی دی بہن ام ہانی دے گھر اندر ہے میرے نبی ام ہانی دے گھر اندر جایا کر دے ام ہانی نو اپنی بہن بنا دے میرے نبی ام ہانی دے گھر جایا کر دے ام ہانی نو تحفے دیا کر دے ام ہانی دے گھر اندر ہی ہے اللہ نے زمین تو چکیا تے آسمانوں دی معراج کرا دیتی ہے اور سونیا جے تو بہن دے گھر جاویں کی خیال ہے اللہ تیریاں دنیا دیاں معراجاں نہیں کرائے گا کی خیال ہے اللہ تینوں بلندیاں نہیں دے گا میرے نبی ایک دن حضرت ام ہانی دے گھر اندر گئے نے ام ہانی علی دی بہن ہے میرے نبی دی چاچے دی بہن ہے اج تے مجرا معاشرہ ہی بگڑ چکا ہے نا اج تے نوجوان دی نظر ہے چاچے دی بیٹی تے نظر ہے ماموں دی بیٹی تے نظر ہے اج نوجوان دی نظر ہے خالہ دے بیٹے دی بیٹی تے نظر ہے جناب عزتاں دا ڈاکو بن گیا لوگوں میں ایک بخاری دا واقعہ سناواں میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا تین بندے گار تے چھپ گئے مشہور واقعہ بارش آئی پھس جاندے نے انہاں تیناں نے زور لگایا پتھر نہیں ہٹدا انہاں دے وچوں ایک آندا اللہ تو جاندا ہے میں اپنے والدین دیاں خدمتاں کرن والا اللہ جے نیکی قبول ہے اللہ سانو ایتھوں رہائی دلا دے دوسرا آندا ہے اللہ تو جاندا ہے ایک مزدور نے میرے کو مزدوری کی تھی مزدوری چھوڑ کے چلا گیا واپس آیا ساری مزدوری دے دیتی ہے تے تیسرا بندہ کی بولدا اللہ تو جاندا ہے میرے چاچے دی بہن ہے او دے نال مینوں عشق ہو گیا میرے کو مینوں جناب او دے نال پیار ہو گیا میں انہوں کیا میرے کو پیسے لے لے بدکاری کر لے لیکن آندی ہے اللہ دیا بندیا میں عزتاں والی ہاں میں غیرت والی ہاں میری عزت ڈاکا نہ مار اللہ دے پاس اللہ جی ایک دن عورت دا جالا چار تے مجبور ہوئی ہے میرے کو لائی ہے آندی ہے وے میرے چاچے دے بیٹے یا تائے دے بیٹے میں 100 دینار دی ضرورت ہے کیا لگا میں کیا 100 دینار دے دواں گا لیکن میری شرط پوریاں کرنی ہوئے گی اللہ جی وہ عورت مجبور لاچار ہون دی وجہ تو میری شرط نو پوریاں کرتے مجبور ہو چکی ہے جدو رات دا ویلا اج کمرے اندر چلے گیا بدکاری کرن لگیا تے اور رو کے آندی ہے اتق اللہ یا عبد اللہ او اللہ دیا بندیا انج تے کسے دیاں عزتاں برباد نہیں کری دیاں میں تیرے چاچے دی بیٹی ہاں تو پھر بھی میرے تے میری عزت برباد کر رہا میں چاچا دا تیری بہن لگ دی پئیاں پھر بھی میری عزت تے ڈاکا ڈالنا چاہنا وا اتق اللہ یا عبد اللہ او اللہ دیا بندیاں اللہ تو ڈر جا اللہ جدو میری چاچے دی بہن نے مینوں ڈرایا میں پیسے دے کے تے تیرے ڈر دی وجہ تو نکل آیا اللہ یہ نیکی میں اپنی بہن تے کیتی ہے اللہ سانو اس مصیبت چوں نکال دے نبی پاک فرماندے نے جدو چاچے دی بہن چاچا زاد بہن تے نیکی اللہ دے سامنے پیش کیتی ہے پتھر ہٹیا تے اللہ نے تیناں نوں نجات دے دیتی ہے اور سونے اج رکاوٹاں دنیا دیاں ختم کرنا چاہنا چاچے دی بیٹی نو اپنی بہن سمجھ ماموں دی بیٹی نو اپنی بہن سمجھ خالہ دی بیٹی نو اپنی بہن سمجھ ایویں عزتاں دا ڈاکو نہ بن عزتاں دا لٹیرا نہ بنیا کر فرمایا وعبد اللہ ولا تشرکوا به شیئا ایک اور حق آج نا مسئلہ یاد کر لو کئی ایسے واقعات ساڑھے گاؤں اندر بھی ہے
اگر کہ بیوی دے خاون نال معاملہ چنگے نہیں نہ بنے تو رس کے گھر آ گئی ہے تے بھرا ایڈے دیوس بن گئے نے اس بھن نوں اپنے گھر بٹھایا. مسئلہ نوٹ کر لیو. اگر شوہر ناراض ہے طلاق نہیں ہوئی بیوی ناراض ہو کے بہن دے بائی دے گھر یا اپنے والدین دے گھر نہیں آ سکتی. حضرت ماقل بن یسار رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی بہن نوں طلاق ہو گئی طلاق رجی. طلاق رجی ایک طلاق ہوئی طلاق بتہ نہیں ہے. اچھا طلاق ہو گئی اپنے بائی دے گھر آ گئی. کوئی عدت گزری خاوند نوں جڑے نے سرت آ گئی عقل آ گئی یہ جڑا میں کام کیتا غلط کر بیٹھا. وہ حضرت ماقل بن یسار کو آیا. ماقل میرے کو غلطی ہو گئی ہے چل انج کر نویں سرے سارا نکاح کرا دو تاکہ اسی گھر وسا لیے. حضرت ماقل فرمان لگے میں تیرے نال اپنی بہن نہیں توڑا نا. کئی ایسے واقعات جے حالانکہ بہن راضی بھی ہے کہ میں اپنے شوہر دے گھر جاواں لیکن بھرا کہہ رہا میں نہیں بھیجنی. ہن اللہ نے قرآن نازل فرمایا. اللہ فرماندے نے اذا طلقتم النساء اذا طلقتم النساء اللہ فرماندے نے اگر تسی بیویاں نو طلاق دے دو اگر بیویاں نو طلاق دے دو اور بیویاں اپنے خاوند دے گھر اندر جانا چاہن فرمایا تو انہوں کوئی حق نہیں اپنی بیویاں انہاں بیویاں نو اپنے گھر جان تو روک دیتا جائے. فرمایا اذا طلقتم النساء فبلغن اجلهن فلا تعذلوهن ان ينكحن ازواجهن اذا تراضوا بينهم بالمعروف. اللہ فرماندے نے ماقل بن یسار تیری سوچ میں اپنی بہن نو دے خاوند دے گھر اندر نہیں بھیجاں گا لیکن آسمان والا رب کہہ رہا جدو تیری بہن بھی راضی ہے تیرا بہنوئی بھی راضی ہے اگر دوبارہ نکاح کر کے گھر وسانا چاہتے ہیں فرمایا فلا تعذلوهن ان ينكحن. فرمایا ماقل تینوں کوئی اختیار نہیں تو اپنی بہن نو دے گھر جان تو روک لوے. اج دیوسیت ہو گئی ہے تھوڑی جی لڑائی جھگڑا ہویا بیٹی روسی باپ دے گھر اندر آ گئی ہے اور لوگ تیریاں میریاں بہناں بیٹیاں دکھی حیثیت ہے. سیدہ فاطمہ تو زہرا علی پاک نہ ناراض ہوئی ہے ناراض ہو کے میرے نبی دے گھر اندر آئی. فرمایا فاطمہ خیر نہ لئی ہے ابو جی علی نہ ناراضگی بنی ہے اس واسطے علی دا گھر چھوڑ کے تواڈے گھر آئی ہاں. میرے پیغمبر فرماندے نے فاطمہ اپنے گھر علی دے کول چلی جا اگر اس حالت اندر تیرے تے موت آ گئی میں محمد تیرا جنازہ بھی نہیں پڑھاواں گا. جڑی عورت شوہر دے ناراض ہون دی وجہ تو جدے تے موت آئی او دے تے آسمان والا رب بھی راضی نہیں او دے تے محمد صلی اللہ علیہ وسلم بھی راضی نہیں. پتہ ہے چلیا اگر بہن نال مسئلہ بن جائے تینوں کوئی اختیار نہیں او دا گھر اجاڑے بلکہ صلح صفائی دو صحابہ وڈیرے بندے لے کے انہاں دی صلح کرا دیتا کرنا انہاں دے نال گھر وسایا کرنا. فلا تعذلوهن ان ينكحن. حضرات میں کیڑیاں گلاں دساں آمد نو دستا بہناں دی کیویں پرورش کرنی ہے. نبی پاک دا صحابی حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے کافرے تو آ رہے سفر تو حضرت جابر دا اونٹ ہے ماڑا تے چلدا نہیں پیا. آپ علیہ السلام نے فرمایا جابر کی گل ہے اللہ رسول اونٹ نے جوگا ہی نہیں چلن جوگا ہی نہیں تے میں اس واسطے کافلے دے پیچھے ہاں. آپ نے فرمایا جابر اونٹ مینوں بیچ دے. فرمایا یا رسول اللہ کر لو سودا ہو گیا. تو نبی پاک نے فرمایا لیا میرے قبضے چ بھائی اونٹ دے. جابر کہنے لگے یا رسول اللہ میرے کو سواری کوئی نہیں سودا ہو گیا اونٹ تمہیں میں مکے مدینے جا کے دواں. نبی پاک نے اونٹ دی نکیل پکڑ کے کھچی. حضرت جابر فرماندے نے جرا اونٹ چلدا نہیں سی نبی نے نکیل پکڑی تو پورے قافلے تو اگے دوڑی پھردا مدینے آ گئے. تو حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ واقعہ بڑی سنایا لیکن نقطے تے غور کریا جے. میرے جابر ایک دن مدینے دے بازار اندر روندے پہ نظر آ رہے نے اکھاں جو آنسو نکل دے نظر آ رہے نے. آپ فرماندے نے جابر پیاریاں کی بنیا سونیا وہ دے میدان اندر میرا بابا عبداللہ بن عمر بن حرام شہید ہو گئے نے. تے جدو میرا بابا اوہ دے میدان اندر گیا سی نا جاندیاں میرے بابا نے مینوں کول اپنے بلایا کہنے لگے جابر میں اوہ دے میدان اندر جلدا پیا وا
ہو سکتا اتنے میں جا کے شہید ہو جاواں میریاں 9 بہناں میریاں 9 بیٹیاں تیریاں 9 بہناں ہی انہاں بہناں دا خیال کرینا جابر انہاں بہناں دا خیال کری انہاں بہناں دی کفالت کرینا اللہ دے رسول جی میرا بابا مینوں وصیت کر کے احد میدان اندر چلا گیا احد میدان اندر میرا بابا شہید ہو گیا میں ایتھے ایک اور گل سنا جاواں جدو حضرت عبداللہ بن عمر بن حرام شہید ہوئے نے ادھر مدینے اندر خبر پہنچی ہے انہاں دی بہن آئی ہے اور لوگوں بہن دا رشتہ بھی عجیب ہے اللہ دی قسم بہناں کھاندیاں اپنے شوہر دا دعاواں ویریاں واسطے کردیاں نے کھاندیاں بیگانیاں دا دعاواں اپنے بھراواں واسطے کردیاں نے اللہ میرے ویریاں دی خیر ہوے اللہ میرے بھراواں دی خیر ہوے اللہ میرے ویریاں دے کاروبار چ برکتاں پا دے میرا تے ایمان ہے او دعا پاویں زمانے دا ولی بھی کرے اللہ دی قسم او دعا اندر اثر کوئی نہیں ہو جنہ اثر تیری بہن دی دعا اندر ہے جنہ اثر تیری بیٹی دی دعا اندر ہے حضرت عبداللہ بن عمر بن حرام دی بہن حضرت جابر دی پھوپھو دوڑ دی ہوئی آئی ہے آن کے ویکھیا ہے حضرت عبداللہ دی لاش پئی ہے شہید ہوئے نے چیخ ماری ہے بہن کو برداشت ہی نہیں ہویا کہ اج ویر دی کٹی ہوئی لاش پئی ہے او ویر اللہ دی قسم اٹھا کے آنا ہے جدو ویر فوت ہو جائے نا سکے پرا میت چک دینے اے نعرے مار دینے کلمہ شہادت پہلا نو گشی دے دورے پہ جاندے نے پہلا بے ہوش ہو جاندیاں نے کئی دن انہاں نو تے ہوش ہی نہیں آندا اے تے اللہ نے رشتے ہی عجیب بنا دیتے نے اے تے اللہ نے عقیدتاں ہی عجیب بنا دیتیاں نے جدو بہن نے چیخ ماری ہے میرے نبی آئے نے فرمایا جابر دی بہن نہ چیخ نہ مار اج آسمان والے رب نے تیرے ویر نو بڑی شان دے دیتی ہے تیرے ویر نو اللہ نے بڑا مقام دے دیتا انج اپنے سامنے کھڑیاں کر کے اللہ نے سارے پردے ہٹا کے تے گلاں کر لیاں نے میرے نبی دا صحابی جابر انج مدینے دیاں گلیاں چ روندا نظر آ رہا کنا دکھی ہوئے گا نوجوان جڑا مدینے دے بازاراں چ چلدا تے روندا نظر آ رہا مدینے دیاں گلیاں چ جاندا تے روندا نظر آ رہا میرے نبی فرماندے نے جابر کی بن گیا سونیا میرے بابا تے قرضہ بڑھائے اور میریاں 9 بہناں یا بہناں نو پالا یا بابے دا قرضہ دا اتارا ایک میں کلا کارواں 9 بہناں دی کفالت کرنی ہے اللہ دے رسول جی میرا بابا قرضہ ہی بڑا چھوڑ کے گیا قرضے والے پریشان ہی بڑا کر دینے اج ہی قرضے والے آئے نے اج ہی جناب اچا نیواں بول کے گئے نے اللہ دے پاک پیغمبر جی میرے نال تعاون ہی کرا دونا میرے نبی فرماندے نے جابر جدو کھجوراں تیار ہو جان انج ٹیر لگا لویں میں نبی آواں گا برکت دی دعا کراں گا میرے نبی آئے برکت دی دعا کیتی ہے حضرت جابر دا قرضہ اتر گیا آ جڑی گل بڑی سنن والی ہے میرے مجمع اندر نوجوان ہیں یا ایسے شادی شدہ لوگ نے جنہاں نو اللہ نے اولاد نہیں دیتی اور جنہاں نو اللہ نے اولاد دیتی ہے ذرا گل دل تے بٹھان والی ہے حضرت جابر نو ایک دن میرے نبی فرماندے نے او جابر حل تزوجتا او جابر نکاح بھی کروایا ہی کہ نہیں کروایا اللہ دے رسول ہاں میں شادی کروا لی ہے فرمایا ام بکرن او سیبن جوان عورت نہ شادی کروائی ہے یا بڑی عورت نہ شادی کروائی ہے حضرت جابر رو پہنے آ فرماندے نے جابر دستے سینا حضرت جابر آندے نے سونیا میں بڑی عورت نہ شادی کروائی فرمایا جابر بکر عورت نہ شادی کرواندا جوان نہ شادی کرواندا تلائی بوہا و تلائی بوٹا تہاڈا کف ہوندا برابری ہوندی ایک دوسرے نال کھیل دے تلائی بوہا و تلائی بوٹا لیکن جابر ہوندا کی ہوندا سونیا 9 بہناں اگر جوان دلہن لے آندا انہاں دی میری بہناں نال تعلقات نہیں سی اچھے رہنے او دا تجربہ نہیں سی کہ بہناں بیٹیاں دی پرورش کیویں کری دی ہے سونیا میں بڑی عورت نے اس واسطے نکاح کرایا میری اولاد پاویں نہ ہی ہوے میری نسل اگے نہ ہی چلے اللہ کرے میریاں 9 بہناں پل جان لوگوں کلالے دے مسئلے اندر فرائتا جابر واسطے ہی نازل ہوئیاں حضرت جابر دی انی قربانی ہے بڑیا عورت نہ نکاح کروان دی وجہ تو اللہ نے جابر نو اولاد بھی نہیں دیتی جوان عورت دی قربانی دیتی اپنی اولاد دی قربانی دیتی تے جابر نے سکیاں بہناں واسطے قربانی دیتی ہے فرمایا میری بہناں پل جان سکیاں بہناں واسطے پھر حضرت جابر نے پالیا قرضے بھی اتر گئے او جابر پھر بڑھیا عورت نے نکاح کرن دی وجہ تو اللہ نے اولاد بھی نہیں سی دیتی
اتنی بڑی قربانی کہ اولاد جیسی نعمت کی قربانی. یہ نے بہنوں کے نال پیار کرنے کا طریقہ, بہنوں نال محبت کرنے کا طریقہ. گل مکائیے میرے اور تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں اللہ نے فتح مکہ دے دیتا, او میاں تینوں کار مل جاوے سب نالوں پہلو بہن دے گھر جاویں, تینوں کوٹھی مل جاوے سب نالوں پہلو بہن نو بلا کے دعوت کری, جدوں خوشی مل جاوے سب نالوں پہلو بہن نو خوشی اندر شریک کری. میرے نبی نو اللہ نے فتح مکہ کر دے دیتا, فتح مکہ ہو گیا. بڑے بڑے چودھریاں دے گھر نے, بڑے بڑے سرداراں دے گھر نے. میرے نبی بیت اللہ تو نکلے سدھے اپنی چاچے دی بہن ام ہانی دے گھر اندر گئے نے. فرمایا ام ہانی اج اللہ نے تیرے ویر نو شانیں بڑیاں دتیاں نے, تیرے ویر نو مقام ہی بڑا دیتا ہے, تیرے ویر نو اللہ نے عظمتاں بڑیاں دتیاں نے. فرمایا ویر آؤ نا. اللہ دے پاک پیغمبر فرماندے نے ام ہانی اج او مکے دے دور دی یاد تازہ کرنا ہے جدوں میں تیرے گھر آیا کردا سا تو مینوں کھانا کھلایا کردی سی. وے اے ام ہانی اج بھی اپنے ویر محمد نو کھانا تے کھلانا صلی اللہ علیہ وسلم. میرے نبی فرماندے نے کھانا کھلایا جائے. حضرت ام ہانی دے گھر اندر کچھ بھی نہیں, 3-4 دن تو پئی ایک سکی روٹی ہے. حضرت ام ہانی روٹی لے آئی ہے, پانی اندر بھگو کے میرے نبی نو کھانا کھلا دیتا. پتہ ہے چلیا فتح مکہ دی خوشی ہوئی ہے. سب نالوں پہلو میرے نبی گئے نے اپنی بہن دے گھر اندر گئے نے. حضرات اس واسطے بہن دے گھر اندر جایا کر. اور آخری جڑی گل سمجھانا چاہنا, اپنی بہناں نو حق وراثت چوں محروم نہ کریا کرو. وہ جی لیندی ہی نہیں. وہ جی میں انہوں کیا سی آن کے رسالے اللہ کہ میں نہیں لینا. وہ کیوں نہ لے, انہوں پتہ کہ ظالم بھرا نے ساری زندگی بوئے نہیں بڑھن دینا. مولانا قاری عبدالرحیم کلیم صاحب نے واقعہ سنایا, کہنے لگے کہ میں نے بازار گزرے عصر تو بعد ایک نہ اور روندی پئی. کہنے لگی وے قاری تو انہوں نے کچھ سمجھا. کہنے لگے میں پوچھا بھئی اماں کی مسئلہ. کہنے لگی میرے ویر میرے تے ظالم ہوئے روندی انی گل دکھ سنا کے گاہ ٹر پی. کہنے لگا شام نہیں پئی تو مسجد سپیکر کا اعلان ہو گیا کہ وہ تے عورت فوت ہو گئی. قاری صاحب فرمان لگے اثر تو بعد مل کے گئی ہے اور شام تک فوت. دسن والیاں دسیا یو بی بی ہے شوہر نے گھروں نکالیا, جا پراواں کو حصہ لے گیا. پراواں نے گھروں نکالیا, روندی روندی اپنے آپ نو انہیں ہلاک کر لیا. اٹیک ہویا ہے, نہ شوہر دے گھر جوگی ہے نہ ویران دے گھر جوگی ہے. اج تو آنا ہے نا میری بہن میرے کو رشتہ نہیں مانگدی. وہ ساری زندگی بیچاری شوہر دے سسرال والیاں دے تانے برداشت کر دی پئی ہے. وہ لوگوں کیڑے دکھڑے سنائی ہیں. حافظ آباد دا واقعہ, 2 بھراواں نے 20 سال تک اپنی بہن نو کمرے اندر بند کر دیتا. میں راہ دی ویڈیو ویندا پیا سا, اس کمرے دی حالت انی ہے اللہ دی قسم انی تے بدبو تیرے سمانے دیاں روڑیاں تو نہیں آندی, انی بدبو جن جناب اس کمرے اندر آندی پئی ہے. میڈیا والیاں نے دسیا 20 سال تو او بہن کمرے اندر بند رہی ہے, حتیٰ کہ ذہنی توازن بھی کھو چکی ہے. میں اپنی اکھاں نال کیمرے نال ویکھیا بہن دے پاؤں اندر بھی جسم اندر 20 سال پڑے رہن دی وجہ تو جسم اندر کیڑے پے گئے, ذہنی توازن کھو گیا. کمرہ انج جویں جڑا روڑی بنیا. انہاں پوچھ لو کون ہے, یہ کہے گا میں مسلمان ہے. انہاں پوچھ لو کون ہے, یہ کہے گا میں اہل حدیث ہاں, میں اہل سنت بریلوی دیوبندی ہاں. او ویر اہل حدیث بعد اندر بنی, اہل سنت بریلوی دیوبندی بعد اندر بنی. پہلے ایک سچا تے کھڑا مسلمان تے بننا جڑا بہناں دا حق کھاوے. میں اہل حدیث کیویں مننا, او تے جانوراں نال وی بدتر ہے جنہیں بیٹیاں دا حق کھا لیا. تسی سمجھیا اے چور تے ڈاکو ہوئے جڑا بینک لٹدا پیا یا ناکے لگا کے لوکاں نوں لٹدا. رب دے رب کعبہ دی قسم او دے نال بڑا چور تے ڈاکو کوئی نہیں ہو جنہیں سکیاں بہناں دا حق کھا لیا, جنہیں سکیاں بیٹیاں دا حق کھا لیا. یار نیٹ استعمال تسی بھی کر دے ہو, انی درندگی تیرے پاکستان اندر بن گئی ہے. اج بہناں دے حقوق واسطے کوئی اٹھدا ہی نہیں پیا, بیٹیاں دے حقوق واسطے اٹھدا ہی نہیں پیا. میرے کول ویڈیو موجود ڈچکوڑ شہر دی 3 جناب بہناں دے نال سکا ویر بدکاری کردا رہیا. میڈیا والیاں نے جا کے پکڑیا تے بہن بدکاری پیا کر رہا. یہ مسلمان ہی ہے نا, یہ تے کلمہ پڑھنے والے بھی ہیں نا. اللہ دی قسم انہیں ظالم تے درندے میرے نبی دی آمد تو پہلو بھی لوگ کوئی نہیں سن جن نے
ਜ਼ਾਲਮ ਤੇ ਦਰਿੰਦੇ ਅੱਜ ਦੇ ਲੋਗ ਆਓ ਲੋਗ ਬਹਿਨਾਂ ਨੂੰ ਹਿੱਸਾ ਦਿਆ ਕਰੋ ਬਹਿਨਾਂ ਨੂੰ ਹੱਕ ਦਿਆ ਕਰੋ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੀ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੂੰ ਜਦੋਂ ਅੱਲਾ ਨੇ ਫਤਹ ਮੱਕਾ ਕਰ ਦਿੱਤਾ ਮੇਰੇ ਨਬੀ ਮੱਕੇ ਤੋਂ ਚਲਦੇ ਚਲਦੇ ਤਾਇਫ ਵੱਲ ਜਾ ਰਹੇ ਨੇ ਤਾਇਫ ਦੀ ਬਸਤੀ ਵਾਲੇ ਲੋਗ ਉਹ ਜਿਹੜਾ ਸਰਦਾਰ ਸੀ ਨਾ सीरत वाले तरीक ने लिखा सब तो बड़ी हमाकत उन्हें मारी कहने लगा मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आ रहे हैं तो नबी पाक का मुकाबला करना हमाकत है हमारी बच्चे भी ले ले औरतां भी ले लिया गुलाम भी ले ले माल भी ले लिया हर चीज जानवर भी ला के हवाजन की बस्ती अंदर बनो साध कबीले के मैदान च आन के कहने लगा असीं मुसलमानों का मुकाबला करना नबी अलैहिस्सलातु वस्सलाम मैदान अंदर है लेकिन इन्होंने ऐलान करने तो बगैर ही मुसलमानों के तीर बरसाने शुरू करते तरीक वाले ने लिखा पता ही नहीं चलिया मुसलमानों ने जिवें ओह दे मैदान अंदर साडा बन की गया सिर्फ 16 बाद लिखा 10 सहाबा उन्हों का मुकाबला करते रहे जो मामला संभलिया अल्लाह ने फतह दे दी जो फतह मिली तरीक वाले लिखा 24,000 बकरियां मालिक गनीमत आया 6,000 ऊंट घोड़े और 6,000 तो ज्यादा बनु साद कबीला हवाजन के लोग कैदी बन गए हुण कैदी बैठे ने इन्होंने कैदियों ने एक बुढ़ी जमाई आती कहती वे परेशान ना हो अज जरा फौज का अमीर है ना मैं उन्हें जाके गल कर दी मैं जाके आपे गल कर लेनी ते इस बीबी की हालत कफीयत की है पैरों की जुत्ती टुटी है बिखरे बाल टांके लगे कपड़िया के मुसलमानों को लाई वे मुसलमानों अपने अमीर को लेके जाओ ना सहाबा आंदे ने बीबी साडा भी साडा पीर अंज पराइयां औरतां नूं नहीं मिलिया करदा पराइयां औरतां ना देंदना पराइयां औरतां ना साडा पीर मुलाकातां नहीं करिया करदा ये अज दे पीर ही है ना अज दे पीर मैं इत्थे दो गल्लां दस देवां मैं जरा मेरा जाती तजर्बा हो सकदा एक गलत होवे ते एक ठीक होवे एक दे बात है कि अपनी बहना बेटियां नूं कदी किसी पीर को दम कराउण ना लिजाया जी दूसरी बात मेरी बात है मेरी जाती राय गलत भी हो सकती सही भी हो सकती है कोशिश करो अपनी बेटियां नूं बहनां नूं कॉलेज यूनिवर्सिटी अंदर ना पढ़ाओ इन्हां नूं जाहर रख लो चंगा जी लाहौर की पिछले दिन पिछले हफ्ते की वीडियो आई है कि हजवेरी टाउन च एक स्कूल है तो उस्तादा ने तलबा दियां नंगियां दियां तस्वीरां मंगवा के दित्तियां तस्वीरां दे नेट ते चाढ़नियां तुहानूं असीं नंबर दे के पास कर देवांगे पिछले दिन 18,000 बच्चियां ने इस्लामाबाद के अंदर 18,000 बच्चियां ने दरखास्त दी साडे असातिज़ा साडे टीचर सानू जिनसी हरासत का जरिया बना के नंबरां दी लालच दे के साडी जिस्मां नाल खेलदे पए ने साडे तो सानू तहफ़्फ़ुज़ दिता जाए ये ओ टीचर है जिस टीचर के सामने बच्ची बैठी है हालांकि उस टीचर उस बच्ची का बाप लगदा इतना जाहर रख लो अल्लाह की कसम बच्चियां नूं जाहर रख लो बेहतर हाँ घरां दी तलीम दे लो कुरान दी आ तुसीं मत समझो कि साड़ियां बच्चियां असीं चंगे आ ते साड़ियां बहना बेटियां दी इज्जत दी हिफाजत और वीरे हालात बड़े खराब जे हालात बड़े खराब जे तजर्बे आ एक नौजवान बड़े फखर लगदा फलां लड़की नाल मेरे तल्लुकात है दूजा आण के दसेगा इस नौजवान दे नाल फलां इस नौजवान दी बहन दे नाल फलां दे तल्लुकात है मन ज़हका ज़ुहिका मन फ़अला फ़इला मन ज़ना ज़ुनिया जे किसी वाल वेख के हसोगे तो वेख के हसिया जाएगा किसी ना जो करोगे वो होएगा जो जना करोगे तो हो के रहेगा अलामा दमीरी ने वाक़या लिखिया जी और रूहुल मानी अंदर तफसीर वाले ने भी लिखिया एक ना सनियारा ज्वेलरी का काम करता एक औरत आई उन्हें ना बाजू के कड़े चूड़ियां पाउन लगी इहदा इरादा बद होया बाजू पकड़ लिया उन्हें चीखा पुकार की थी औरत चले गई छोड़ दिता ये सुनियारा घर आया आन के वेख्या जी जी ना बीवी मंजी ते बैठी रोंदी पई कह लगी की बनया एक माशकी आया साकी आया पानी पिलाउण वाला आया अज वह इरादा बद उन्हें मेरे बाजू पकड़िया तो मेरे बदकारी कर लगा सी रो पिया कह लगा मैं बाहर गैर महरम का हाथ पकड़िया तो मेरे घर वो कुछ हो गया जे तुसी जे किसी की बहन बेटी ते नजर रखोगे मत समझो कि तुहाड़ियां इज्जतां महफूज रह जान हजरत शीमा रजी अल्लाह तआला अन्हा कह लगी वे सियाबियो मैनू उस दे कोल ते लैके जाओ सियाबा किराम ने पकड़िया नबी कोल आए नबी पाक अलैहिस्सलाम कोल बीबी आई आंदी है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं तेरी भी बहन शीमा वा दोधी बहन आ नबी पाक फरमांदे ने लिया तेरे कोल केड़ी निशानी है शीमा बाजू खोलिया अल्लाह दे रसूल जी
بچپنے اندر تسی میرے بازو تے دندی ودی سی آ ویکھ لو اجے تک نشان سنبھالی پھردیاں سونیا تو اج تے جگاں دا پیر بن گیا میرے نبی نے پہچان لیا ہے او لوگ بہن آوے نا تیریاں بیگماں بستر وچھیا چک لیندیاں اے غریبی دی بہن آ گئی ہے اے منحوس آ گئی ہے جے ساڈے بستر تے بہے گی پتہ نہیں کی بن جائے گا میرے نبی او میرے نبی دی چادر اج تیریاں چادراں دا ذکر فیصلہ آباد دیاں کھڑیاں تے تیریاں چادراں دا ذکر فیصلہ آباد انڈسٹری ایریا دے اندر امبرائڈری مشیناں تے انہاں دا ذکر ہے او لوگوں میرے نبی دی چادر جدا ذکر عبد قرآن اندر فرمایا یا ایھا المزمل یا ایھا المدثر میرے نبی نے چادر پکڑی ہے انی شان والی چادر ہے اج نیچے بچھا کے اتے اپنی بہن شیما نو بٹھا دیتا فرمایا شیما سوال کرنا مانگ تے صحیح کی منگنا چاہنیاں کتے تمی بہن نو کہہ کے تے ویکھ بہن میرے گھر آئیاں مانگ اپنے ویر کول کی منگ دیاں او بیچاری پریشان ہے صبح دی روٹی پک دی تے شام دی نہیں پک دی تو جناب گوشت کھاویں تو کاراں چلاویں تے کوٹھیاں بجنا بنا لوے دس تے تو تنا بہن دا کی خیال کیتا میرے نبی فرماندے نے اے شیما منگ تے صحیح کی منگنا چاہنی ہے سونیا ہی کوئی گل ہے آج نے میرے قبیلے دے لوگ تسی کہی جی کر لینے سونیا انہاں دی سفارش لے کے آئیاں میرے نبی نے جاؤ تاریخ دا مطالعہ کر لو میرے نبی نے ہر موقع تے قیدیاں دے بارے مشورہ کیتا لیکن اس موقع تے نہ صحابہ نال مشورہ کیتا نہ صدیق عمر نال مشورہ کیتا آپ فرماندے نے شیما جے میں تو راضی ہے او میں محمد راضی ہیں جب تیرے پورے قبیلے نو رہا کر دیتا میرے نبی دی رضائی بہنے آن کے قبیلے والوں دی سفارش کیتی ہے میرے نبی نے سفارش قبول کر کے حضرت شیما نو بھی رہا کر دیتا شیما دے خاندان نو بھی رہا کر دیتا دسیا لوگو اے تے میری رضائی بہنے اگر محمد کریم دی سکی بہن ہوندی میں دس دینا بہناں نال کیویں پیار کرنا من آل ثلاثہ خواتین او ثلاثہ بناتین ابھی بناتانی او اختانی کان معی فی الجنت ہاکذا بہناں پالے یا بیٹیاں پالے جنت بھی ملے گی تے جنت نبی پاک دا انج ساتھ ملے گا جویں دو انگلیاں قریب ہے نبی پاک تے او بندہ انج بالکل جنت قریب ہون گے جنہیں بہنا بیٹیاں دی پرورش کی تھی اللہ پہلے نمبر کہنے والے دوسرے نمبر سے سن والے نو جو بات عرض کی تھی اللہ عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ